الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والذين يبيتون لربهم سجدا وقياما قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز میں سب پڑھی صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا جميع المذنبين وعلى أصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت حمد و ثنا و درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد صدر محفوظ جامع محفوظ میرے طریقت رہبر شریعت مختوم المشائخ فاضل متشرف زینت العلماء زینت المشائخ حضرت علامہ مولانا الحاج ڈاکٹر پیر صاحبزادہ خواجہ نور الحبیب نوری قادری دامت برکاتہ القدسیہ زبغینت آستان عالیہ نوریہ بابا فرید پارک صاحبال انتہائی واجب القدر واجب الاحترام محترم دیگر علماء کرام نعت خانہ شیری لسام صاحبزادہ بالا مرتبت اور دیگر تمام معززین علاقہ مہمان گرامی ذی احتشام حاضرین ہوں سامعین کرام اجداء پاکیزہ اجتماع بسلسلہ سالانہ 59واں سالانہ عرس مبارک اور 35واں عرس مبارک اور جشن غوث الورا آبیس آسان عالیہ تے انعقاد پذیر ہے مرکزی جامعہ مسجد حبیبیہ قادریہ تعلیم القرآن بابا فرید پارک عارف والا روڈ صاحبال دردر میں اور آپ احباب آج حضور قبلہ عالم پیر طریقت و رہبر شریعت حضرت علامہ مولانا الحاج ابو سعید خواجہ غلام حسین نوری رحمت اللہ تعالیٰ علیہ سلانہ عرس مبارک بھی تقریب سعید حاضرہ دعا ہے کہ رب تعالیٰ نبی کریم علیہ السلام دیگار سور دیگار حراج گزرن والی رات اندر صدقہ اللہ ساڑھی آج دی رات قبول فرما کے سارے واسطے ذریعہ نجات بنائے صاحب عرس بزرگان دے درجات اللہ مزید بلندی فرمائے اور انہوں حفظ و برکات اللہ سمسلم ہمیشہ فیضیہ فرمائے میں شکر گزارا میرے برادر عزیز نقبۂ پاکستان دے امیر میرے برادر مکرم محترم المقام جناب صاحبزادہ شکیل احمد خان قادری صاحب
تھوڑے ساہیوال دا فخر اور پاکستان دا ناز جنہ دی دعوت ہے، میں آپ احباب دی زیارت لی حاضر ہاں، اور میرے واسطے بڑی خوش بختی ہے کہ حضرت صاحب قبلہ پیر صاحب قبلہ دی زیارت دا میں نو موقع میسر آیا۔ اللہ رب العزت آپ نے اپنی خزری عطا فرمائے کہ آپ دا سایہ ساڑھے سرات ہمیشہ سلامت فرمائے۔ جتنے متوسلین مریدین اور دیگر احباب تشریف لے آئے، اللہ کریم سارے ہر قدم تے نیکی دے ذخیرے عطا فرمائے۔ وقت کافی گزر گیا، میں بات بلا تمہید شروع کر رہا ہوں۔ آج عنوان اس مبارک اور شان اور جشن روز الورام، تو اس حوالے نال قرآن مجید فرقان حمیدی بڑی معروف ہے کہ مبارکہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا۔ اللہ رب العزت نے ارشاد فرمایا والذین یبیتون لربہم سجدا وقیاما۔ پنجابی دا سادہ جو ترجمہ ارشاد فرمایا قلوب جنہ دی راتاں اپنے رب دی بارگاہ وچ سجدے تے قیام دی حالت وچ بیت جاندیاں نے۔ قرآن مجید وچ اللہ کریم نے ارشاد فرمایا لتسکنوا فی، فرمایا اساں رات نو سکون واسطے بنائی۔ اسی دنیا دار یہ سمجھے کہ اللہ نے رات نو سون لی بنائی۔ حضرت خواجہ غلام حسین نوری رحمت اللہ تعالیٰ علیہ ورگے بزرگاں نے دسیا کہ اللہ نے رات نو سکون لے بنایا، سون لے نہیں۔ کوئی جاگ کے سکون لیتا ہے، کوئی سون کے سکون لیتا ہے۔ کسی نو رات بستر پہ لیٹ کے سکون ملتا ہے، کسی نو مصلی تے قیام کر کے سکون ملتا ہے، کسی نو آرام کر کے سکون ملتا ہے، کسی نو بے آرامی سے سکون ملتا ہے۔ الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم، کسی نو سکون وچ سکون ملتا ہے تو کسی نو اودی یاد وچ تڑپ کے پھڑک کے سکون ملتا ہے۔ سکون اپنا اپنا ہے۔ الف لام میم، الف کی چوٹی تو لے کے بناس دی سین دے گھیرے تک سارا قرآن پڑھیے۔ پورے قرآن وچ اللہ نے ایک بار بھی سون والے دی تعریف نہیں کی تھی، اللہ نے جدو کی تھی جاگر والے دی تعریف کی تھی۔ ارشاد فرمایا والذین یبیتون لربہم سجدا وقیاما، وہ لوگ جنہاں دی راتاں قیام تے سجدے دی حالت وچ بیت جاندیاں۔ آج چونکہ اسی انہاں دو ہستیاں دے عرس تے آئے ہیں جڑے جگراتے والے بابے نے۔ اور حضرت جی میں کہ جو میں اکثر کیا کرنا کہ عشق مجازی ہوئے یا حقیقی ہوئے، محبوب راتا نہیں مل دے رہے۔ اور میرے جملے تے شب معراج گواہ ہے کہ محبوب راتا نہیں مل دے رہے۔ فرماندہ سینہ تم ولا نوم، میں تے سونگا نہیں تے جے تو میں نو ملنا ہے تے جب سارا جگ ستا ہوئے تے ادھی راتوں رات ڈر جاوے، اس ویلے تو اٹھ تے کدے رکوع چ نیواں ہو کے کہہ سبحان ربی العظیم، کدے سجدے چ نیواں ہو کے کہہ سبحان ربی الاعلیٰ، کہ کہہ آ ویکھ لے میرے مولا میں نیواں تو عظیم، میں نیواں تو اعلیٰ، میں نیواں تو اونچا۔ فرمایا میری بارگاہ چ نیواں ہو کے مینوں اونچا آکھیا کر، میں تینوں سارے جگ تو اونچا کر دیواں گا۔ آج دا نوجوان فیس بک تے 5 گھنٹے جاگ لیندے، چوک چکھلو کے ساری رات جاگ لیندے۔ فیکٹری اوور ٹائم لگانا پہجے رات نیند نہیں آتی، بیماری آجے رات نیند نہیں آتی، مہمان آجما نیند نہیں آتی۔ تو آباد ہوتی ہے کہ یاراں بھی جاگ لینا ہے، بیماری بھی جاگ لینا ہے، کاروبار بھی جاگ لینا ہے، آنگ ساکھاں بھی جاگ لینا ہے، سارے بھی جاگ لینا ہے۔ کدے ابدی بھی جاگ لیا کدے میرے لیے بھی جاگ رے ویخ رہی دنیا تک میرا قرآن تیرے جگرات دیا تعریفہ کرے گا۔ گرامی قدر حضرات، آج چونکہ جگراتے والے دا دینے نہ کہ میں جگراتے دا تھوڑا پروگرام بزرگان دیتے اللہ دے قرآن دی رون العد کر کے فتوانوں نہ دی بارگاہ چلے چلا پڑھا قرآن جاکھو سبحان اللہ۔ بھئی جی تو سیدی دی سبحان اللہ کہنے سی کہ میں نو دس دے شکیل خان قادری صاحب نو کہہ دیتے کہ بھئی ساڑھے کو سبحان اللہ ختم ہو گئی تو میں فون تو انہوں تقریر سنا دیندہ تسی سبحان اللہ دا میسج کر دیندے، میرا سفر ہی بچ جاندہ یار۔ ایڈے بڑے بابے دی بارگاہ وچ آئے ہو سبحان اللہ بچا کے رکھے جے بجے 12 بجے نے جے تک کام شروع ہویا بھائی، تھوڑا اور کوشش کرو بھلا، ایک کوشش اور کرو بھلا۔ میں دعا کرنا کہ حضرت آمین فرما دے پھر قبول ہی قبول ہے۔ یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ اپنا تے نہ دے دا ہاتھ چوکے بولے اس سال اپنی امی نال حج کر کے آوے،
ہن جڑا اس تو اونچا بولے رمضان شریف وچ اپنے ابو نال لوگرا کر کے آوے ہن جڑا اس تو اونچا بولے اج رات سوئے تے خواب وچ کملی والا ہی آ جاوے تے تیرا کی جاندا جڑا اس تو اونچا بولے تے سنے سٹیج والیاں بولے اج رات جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے زور تو ساجے بھی کونے لگایا میں کچھ اور محفل چوندا تے شکیل خان قادری صاحب نو پتہ روزانہ اسی پاکستان دے مختلف شہراں وچ پرسوں بھی اسی رات اکٹھے سا تے میں پوچھنا سی لنگر ہے کہ نہیں پر پیراں دے رستے آئی تے پوچھن دی لوڑ ہی نہیں نہ پیندی بھائی تے ایتھے تے لنگر ہے تے تھوڑا لنگر گھروں بھی کھا کے آیا کرو بندہ سبحان اللہ کہہ جوگا ہو جاندا ہے تے جدی امی نے دس کے بھیجا تو پلے آئی مصطفیٰ دے لنگر تے سنی ماں دا پتر بولے سبحان اللہ ہر پیر کا عرف سال بعد منایا جاتا ہے ایک کی گاؤں سے جیتی 11ویں ہر جمعرات منائی جاتی ہے پیران دے عرف مرید بنا دینے غوث دی 11ویں پیر بنا دینے اب ایک لوگ غوث دی 11ویں پیر بنا دینے کیونکہ پیران دا فیض مریدہ نو ملتا ہے پر غوث و نادب دا فیض پیران نو بھی ملتا ہے تے مریدہ نو بھی ملتا ہے اسی اس بڑی بارگاہ وچ آیا تے میرے سائیں لجپال فرماتے ہوتے چار جدار چودر شریف آپ فرماتے سخی دے بوئے تو منگتا خالی ٹر جاوے نا تے منگتے دا کچھ نہیں بگڑتا سخیاں دے بوئے تو لاج لگ جاتی ہے اس بات سے سخی بوئے تو منگتے خالی نہیں بھیج دے اسی آیا سخی دے بوئے تے خالی تو نہیں نہ بھائی جانا کیونکہ اسی ٹر کے خالی تے سخیاں دے بوئے تو لاج لگ جاتی ہے اس بات سے سانو خالی نہیں بھیجنا تے جڑا باقی خالی دا عمل لے کے آیا تے بھر کے جانا ہے وہ ہاتھ چکے اچھا سبحان اللہ بولو ای زور لگا کے بولو مدینے آواز آوے اچھا بولو سبحان اللہ اللہ نے رضا فرمایا الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم ویتفکرون فی خلق السماوات والارض والذین یبیتون لربہم سجدا الليل ما يهجعون وبالأسحار هم يستغفرون واذكر اسم ربك وتبتل إليه تبتيلا جڑیاں آیتاں پڑھیاں پنجابی تے دا ترجمہ کسے بابے انج کیتا انہیں فرمایا لگی والے دی اکھ نہیں لگدی لگی والے دی اکھ نہیں لگدی رفیق تو تارے گندا رہو پردیس جنہ دے ماہی گئے او کرما مارے نہیں سوندے تے صاحب جس گھر دا مالک گھر نہ ہوے اس گھر دے سارے نہیں سوندے تے عارفہ دے سلطان حضرت سخی سلطان باہونے دا ترجمہ کی میں فرمایا آپ ارشاد فرماتے ہیں راتی رتی
جنہوں سمجھ آئی ہو بولو سبحان اللہ۔ شکیل خان قادری صاحب پیر بہو فرماتے ہیں راتی انہاں نیند نہ آئی، رات ساری گزر جاندی انہوں نے رتی نیند نہیں آتی۔ کیوں؟ عشق میں خواب کا خیال کسے نہ لگی آنکھ جب سے آنکھ لگی، عشق لگ جائے تو پھر آنکھ کے نہیں نہ لگ دی کہ وہ عشق کہتا جڑا انسان دی نیند بھی نہ اڑاوے، وہ کہتا عشق جڑا نیند اڑا کے تے مسلے تے نہ بٹھاوے، وہ کہتا عشق ہویا۔ جنامی قدر حضرات ہن بچہ میں کہہ رہے آسی صاحب ایک باری پھر پڑھیا جے، میں کہا یار تو جوان ہے میں ہن بڈھا ہو چلے ہیں، پر کہتے نہیں جی پڑھ دیو تو میں پڑھ دیاں جا کر سبحان اللہ۔ اچھا او بولے جنہوں لگدا میرے پیر غوث پاک میں، جنہوں نہیں لگدا انہوں میں دس دینا غوث پاک فرماتے ہیں قیامت تک جدا پیر کوئی نہ ہوئے او دلوں میں پیر مان لوے میں او دا ہی پیر سبحان اللہ۔ غوث پاک فرماتے ہیں میں قیامت تک اپنے مرید سر تے انج وسنا جے میں آسمان زمین تے وسنا سبحان اللہ۔ جنہوں لگدا نا کہ میرے پیر میرے سر تے وس دے نے اے اگے جا کے میں انشاءاللہ سناواں گا، اور جنہوں لگدا نا میرے غوث پاک میرے سر تے وس دے نے او بولے سبحان اللہ۔ جڑا جڑا ہاتھ نہیں نہ چکدا نال دا بیلی پھڑ کے چکے جگا کے ہلا کے بولو سبحان اللہ۔ یا اللہ جڑا اونچا سبحان اللہ بولے اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاوے کرے، ہن جڑا اس تو اونچا بولے 5 وقت دا با جماعت نمازی ہو جاوے۔ تو سنیے ہر بات سلطان نے فرمایا راتی رتی پتہ لگیا اسی آیا جگراتے والے دی بارگاہ میں راتی راتی جنہ نیند نہ آوے، میں قربان تینا تھی ہو جنہ ملیا پیر جیلانے ہو، جنہ ملیا پیر جیلانے ہو۔ گرامی قدر حضرات ولی ہو جڑا رات جاگے دنہ دے ہاسے منگل والے ہو کدے رات دے پچھلے پیر دا رونا مگ کے تے بے کدے پچھلے پیر دا رونا تے مگ رب کرو۔ ولیاں دے ڈیرے تے آکے او پیغام سنو جڑا ولی ساری زندگی کر دے رہے ہیں۔ گرامی قدر حضرات اسی ولیاں دے دروازے کیوں آنے ہیں؟ وجہ کی ہے ہو سکتا کسی دے ذہن خیال آوے کہ بعد اللہ کا بعد لوگ سوال کر دینے مردیاں کھل جاندے اس مناون تے قبران تے جاندے ہو، واللہ باللہ تاللہ اسی قبران تے مردیاں کھل نہیں جاندے، رب کعبہ دی قسم اٹھا کے کہنا نہیں مردیاں کھل جاندے، اسی ہونا کھل جاندے ہیں جڑے قسمت آتے مقدر جگا دے دے تے زندہ کر دے۔ ان میں ایک کر کے سلسلہ شروع کر لگا گلڑے دا تاجدار، تھوڑا جا حوالہ بولو بار آواز نہیں جانی چاہیے کہ ہاتھ تے چکنا ہی نہیں بات کے درے کوئی شہید ہی نہ ہو جائے۔ آجے میں شروع آیا میں تو چیک کر رہا تو سا تقریر کی میں دی سننی میں ہوں میں دی سنا جانی ہے بھائی۔ شکیل کا قادری صاحب نے کبریج پہ پوچھ دے سن آسی صاحب عرصہ گزر کے تو انہوں دیا تو روز 2-3 تقریرہ ہر ماہ پر جو فریش ہو دیو تھک دے نہیں انہا سفر روز کر دو انہا جگراتا آ تو اڈی سبحان اللہ ہوں دی جڑی میں تھک کر نہیں دے دی کچھ سبحان اللہ بولو میں انہیں کٹھی کر کے سیال کوٹ لے جاؤں میرا سیال کوٹ تک گزارا ہو جاؤ ہے
گولڑے دا تاجدار حضرت خواجہ خواجگاہ حضرت پیر مہر علی شاہ صاحب گولڑوی چشتی نظامی سے عالمی رحمت اللہ علیہ گولڑا شریف کے ریلوے اسٹیشن تھے نا صبح صبح تسبیح پڑھ دے جا رہے تھے مارننگ واک کر رہے صبح کی سیر کر رہے انگریز دا دور حکومت انگریز بندوق لے کے شکار کرنے نکلیا انگریز نے پہلی بار تسبیح دیکھی نا تے پیر مہر علی شاہ صاحب کی تسبیح پکڑ کے کہنے لگا بابا جی آپ کیے آپ وہ بندوق والے اشارہ کر کے فرما دے آپ کیے انگریز کہنے لگا میرا ہتھیار ہے کہ آپ تسبیح وکھا کے فرما دے اے میرا ہتھیار ہے انگریز بڑا حیرت زدہ ہو کے کہتا بابا جی ادھر کی کر دے ہو آپ وہ بندوق والے اشارہ کر کے فرما دے تو سی ادھر کی کر دے ہو انگریز کہنے لگا بابا میں تینوں کر کے دکھا دینا سامنے درخت پہ پرندہ چہچہا رہا نوجوان انگریز نے جڑے بے نشانہ لا کے گولی چلا دیتی گولی جا کے پرندے کے سینے سے لگ گئی پرندہ پھڑ پڑا کے زمین پہ ڈگے مر گیا انگریز کہنے لگا بابا جی میں جنل ایک کرنا آپ تسبیح پڑھے پڑھے مردہ پرندے سے کھول گئے پرندے نے تسبیح لگائی پرندہ اڑ کے جا کے درخت پہ بیٹھ گیا فرمایا میں جنل ایک کرنا اسی مردیاں کلو نہیں جانے اسی انہاں کلو جانے ہاں جڑے ٹھوکر مار کے مردہ ہی زندہ کری جانے نے اسی منہادیاں بارگاہ چ جانے ہاں جڑے ٹھوکر مار کے مردہ دل زندہ کر دے دے مردے زندہ کر دے دے گرامی قدر حضرات میں کہنے ایک مٹھی جی روایت نہ سنا میں تھوڑا جا اپنا راجہ راضی کر لوں پھر میں تھوڑا راجہ راضی کر دے گا جنگ احد کے اندر حضور نبی پاک نے صحابی شہید ہو گئے حضرت مالک بن سنان رضی اللہ تعالیٰ عنہ حضرت ابو سعید خدری دے والد مفتی احمد یار خنیمی گجراتی رحمت اللہ علیہ لکھ دینے کہ آپ جدو صحابہ شام نو میدان احد جو مدینے والا ہے نا تو مدینے دے بارے ایک چھوٹی جی بچی کھڑی ہے وہ بچی حضرت مالک بن سنان دی بچی جیڑا صحابی مدینے والا بھی انہوں پوچھے میرے ابو کتنے رہے ابو تے شہید ہو گئے کوئی صحابی بچی دا دل نہ توڑے تھے دس دا نہیں کہ بچی دا دل ٹوٹ جائے گا کہ باپ ٹوٹ گیا بچی یتیم ہو گئی تیاں نو پیوان دیا اڑی کھا کو بکھری ہے جیاں ہو دیا ادھی رات میرے باپ آوے نا تے پتر سو جاتے رہے تیاں جاگ دیا باپ دروازہ کھڑکاوے تے بیٹے دی آواز ہوں دی بابا میں کوئی جاگ رہی میں آوے دیا دروازہ تیاں کھول دیا کوئی نصیبہ والا پتر باپ دے سینے لگ دے آج بھی باپ گھر آوے تیاں باپ دے سینے لگ دیا انہاں نو باپ دیا اڑی کھا کو بکھری ہوں دیا شام ہوئی نا تے بچی مدینے دے باہر آ کے کھلو گئی وہ ٹھیک کر دی میرے بابا جی جنگ تو نہیں آئے اچانک بچی دی نگاہ اٹھی تے حضرت عمر فاروق دی سواری آ گئی بچی نے سواری دیا مہارا پکڑیاں تے ٹوڑی ٹوڑی نال مدینے دی گلی تک آ گئی تے گلی جا کے پوچھ دی عمر فاروق جی میرے ابو کتنے نے آپ نے پتا سی کہ بابا شہید ہو گئے بچی دا دل نہ توڑیا سر تے شفقت دا ہاتھ رکھ کے فرمان لگے بیٹی میرے پیچھے عثمان غنی پہ آؤں نے انہاں کلو کچھ لوگ بابا کتنے آپ چلے گئے تھے بچے ٹوڑی ٹوڑی پھر مدینے میں باہر آ کے کھلو کے حضرت عثمان غنی دی راہ اڑیک دی گئی حضرت عثمان غنی آئے نا تے بچی سواری دیا مہارا پکڑ کے ٹوڑی ٹوڑی پھر مدینے دی گلی تک آ گئی تے پوچھ دی عثمان غنی جی میرے ابو کتنے آپ نے پتا سی کہ بابا شہید ہو کے بچی دا دل نہ توڑیا فرمایا بیٹی میرے پیچھے مولا علی پہ آؤں نے انہاں کو کچھ لگے بابا کتنے نے بچی پھر مدینے دے باہر آ کے کھلو گئی مولا علی دی سواری آئی نا نوجوانوں بچی مہارا پکڑ کے ٹوڑی ٹوڑی مدینے دی گلی تک آ گئی کہ گلی جا کے مجھلی مولا علی میرے بابا کتنے آپ نے پتا سی کہ بابا شہید ہو گئے آپ نے بچی دا دل نہیں توڑیا فرمایا بیٹی روئی نہ میرے پیچھے ابو بکر صدیق پہ ہو گئے انہاں کو پوچھ لگی بابا کتنے بچی مدینے کے باہر آ کے کھڑی ہو گئی حضرت صدیق اکبر کی سواری آئی کہ بچی پوچھ دی ابو بکر دی میرے بابا کتنے آپ نے اسی پتہ سے بابا شہید ہو گئے فرمان لگے بیٹی روئی نہ تیرے بابا میرے پیچھے پہ ہو گئے ادھر صدیق کے لبا جو نکل گیا ادھر اسرائیل روح لگے جا رہے اللہ فرمائے اسرائیل روح واپس لے جاؤ عرض کی دیا اللہ تیرا قانون بدل جائے گا فرمایا ساجا قانون بدل جائے یاد یار جھوٹا نہیں پہنا چاہیے یار جھوٹا نہیں پہنا چاہیے
لاؤنے ہیں جڑے مردے زندہ کر دے اسی مردے عقل نہیں ہوتے اونا کو لاؤنے ہیں جنہ دی رب موڑ دے نہیں تے جے آنکھوں تے میں ایک چکر بانو حضرت میاں محمد بخش دے دربار کا نہ لگوا کے لے آؤں آتو جی بولے نہیں تے میں لگوا لے ہونا سے سبحان اللہ اچھا بولو موتی آلے اچھا بولو سبحان اللہ بار بار کہنا نا ہاتھ کھڑا کر لو ہو سکتا کسی دے دین چ خیال آوے آسی صاحب بار بار ہاتھ کیوں کھڑا کرا دے شکیل خان قادری صاحب انہاں بھی آکھیا ہاتھ کھڑے کر لو مدنی صاحب آئے انہاں بھی آکھیا ہاتھ کھڑے کر لو خبریں ہاتھ کیوں کھڑے کرا دے ممبر رسول تے بیٹھا تو ہاڈے ہاتھ کھڑا کرنے چ رب کعبہ دی قسم ساڈا کوئی فائدہ نہیں پر ہاتھ اس واسطے کھڑے کروانے ہیں کہ اللہ نے سورہ یاسین وچ فرمایا الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم اللہ فرماتا قیامت نو زباناں بند ہو جاندیاں ہاتھ بولن گے تے میرا جی کردا جدوں اللہ قیامت نو تہاڈے میرے ہاتھ نو پوچھے کہ بندہ کی کردا سی تے ہاتھ کہے معاف کر دے جو بھی کردا سی مجھے جدوں کملی والے دا نام آندا سی نا میں اونچا ہو کے سبحان اللہ کہہ دا سی اس ہاتھ نو بخشے دا وسیلہ بنا کے بولو سبحان اللہ آرے کری رحمت اللہ علیہ فرما دینا مالی باغلی مالی باغلی لاکھی کرے گا پھل کچے ہون یا پکے پیر مریدان دے سر دے رہے دے پیر مریدان دے سر دے رہے دے بھائی پیر مریدان دے سر دے رہے دے انہی جنون دے پیر مریدان دے سر دے رہے دے نگتوں ہون جے سچے آجڑی پیا بکریاں چارے کہ شام دا ویلا تے ایک بکری اجڑ جو بچھڑ گئی تے جیڑی بکری اجڑوں بچھڑی او بگیاڑا جو گئی او بکری اجڑ جو بچھی تھی پیچھے بگیاڑ لگ گیا تے بکری ڈردی ڈردی دور چلی گئی بگیاڑ بھی پیچھے دوڑیا اچانک بکری نے کوئی اونچی جگہ تو چھلانگ ماری تے نیچے دلدل سی بکری دلدل وچ پھنس گئی پیچھے بگیاڑ نے بھی چھلانگ ماری تے او بھی دلدل وچ پھنس گیا تے بکری ہنسے تے بگیاڑ روے سبحان اللہ بگیاڑ بکری وال دیکھ کے کہنے لگا ڈوب کے تو بھی مر چلی ہے تے ڈوب کے میں بھی مر چلیا تے میں رونا تو کیوں ہنسی تے بکری بگیاڑ نو کہنے لگی او سورج وال دیکھ بگیاڑ نے سورج وال دیکھیا تے کہنے لگا سورج پہ ڈوب دے تے شام پہ پہندی ہے دیگر تے دن گیا محمد اوڑک نو ڈوب جانا کہنے لگا دیگر دا ویلا ہو گیا تے بس تھوڑی دیر بعد شام ہو چلی تے سورج ڈوب جانا تے شام ہو جانی تے حسن والی گل کیڑی ہے بکری کہنے لگی بے شام ہو چلی ہے تھوڑی دیر دے بعد میرے مالک نے بکریاں چار کے گھر جانے انہیں بڑے سے جا کے بکریاں گرنیاں نے کہ میں نہیں ہونا انہیں میں نے ڈھونڈنے آ جانا تے میرے مالک نے میں نے کھڑ کے لے جانا تے میں حسنیاں تیرا کی بنے گا تیرا تے مالک ہی کوئی نہیں صحیح والے والا پتہ چل گیا پیچھے مالک جم گئے اور پہچانے آئی جانے بھائی پیر مریدان دے سر تے رہیں دے لیکن تو ہونے جے سچے کہ جے آنکھوں تے میں ایدے تے ایک روایت تے مٹھی جے سنا دے ماں پھر اجے میں شروع ہونا سبحان اللہ کیا بولو سبحان اللہ یاد ہے نا بڑی مشہور حدیث پر روایت ہے کہ حضرت عمر فاروق نے ایران لشکر بھیجیا کہ ایک دن جمعہ پڑھا دیا فرماتے ہیں یا ساریت الجبل یا ساریت الجبل یا ساریہ الجبل حضرت ساریہ ایران گئے نے نہاون
حضرت عمر فاروق مدینے بیٹھ کے آوازہ دے رہے تھے، مدینے والے لوگ خیال آیا کتنے ایران کتنے مدینہ کہ حضرت عمر فاروق حضرت ساریہ نو کیوں پہ پکار دے رہے. ایک مہینے دا سفر سی، ایک مہینے بعد حضرت ساریہ آئے کہ لوگا پوچھا حضور جنگ کیویں جیتی؟ فرمایا ہار چلے سا، ساڑی پہاڑ وال کانڈ سی تے ادھروں عیسائی حملہ کرن لگے تے حضرت عمر فاروق دی آواز گئی ساریہ پہاڑ وال ویکھ، احسا پہاڑ وال ویکھ کے حملہ کیتا اللہ فتح دیتی کہ لوگا آکھیا عمر تے مدینے پہ کے آواز دیتی کہ تہانوں ایران کی نہیں آواز سنی گئی. آپ نے فرمایا رب کعبہ دی قسم عمر مدینے بولدا سی، ایران میں انج لگدا سی جویں عمر میرے موڈے تے بیٹھ کے پیا بولدا ہے. پر صاحبال دے نوجوانوں گالے تھے مکھی نہیں. اگلی گال جڑی میں سناون لگا حضرت عمر فاروق دا حضرت جی ایک بچپن دا بیلی سی لنگوٹیا یار، لنگوٹیا انہوں پتہ چلیا تے آ گیا مدینے. مدینے آ کے نا تے حضرت عمر فاروق نو آوازہ پہ دے آکھے اوے عمر اوے عمر اوے عمر. سبحان اللہ. آ جڑا لنگوٹیا ہوندا نا بچپن دا یار وہ کوئی لحاظ نہیں کرتا. سبحان اللہ. انسان حواس بھی اڑ کے بکھا دے بنا کہ دو انسان دی عظمت نو نہیں مانتے. دو لوگ، ایک بیوی تے ایک لنگوٹیا. انسان حواس بھی اڑ کے بکھا دے تے بیوی تے یار پتہ کی کہندے نے سانو پتہ تے کیونکہ بیوی تے یار انسان دے عیب بھی جان دے وہ کہنے سانو پتہ تیرا. پر کائنات ایک ہستی ہے. جب میرے نبی نے نبوت دا اعلان کیتا نا مردہ وچ جنہیں سب تو پہلے کلمہ پڑھیا وہ بچپن دا یار ابو بکر صدیق ہے تے عورتاں جنہیں سب تو پہلے کلمہ پڑھیا میرے نبی دی بیوی اما خدیجہ الکبریٰ. واہ سونے تیرے کردار دی عظمت کو صدقے جانا. لنگوٹیا لحاظ نہیں کرتا. وہ لنگوٹیا سی نا عمر فاروق دا تے حضرت عمر فاروق نو آوازہ پہ دے وے. لنگوٹیا نہیں ویکھدا میرا یار شکیر خان قادری عمران اسی جج لگ گیا گورنر لگ گیا نہیں. وہ آوازہ اونج ماردا جویں بچپن چوں کہندا تہاڈا ہوے گا میرا تے یار ہے. سبحان اللہ. انہوں مان ہوندا وہ کہندا میں اونے ویکھیا نہیں کہ 2.5 لاکھ مربع میل دا کلہ ہی وارث عمر میرا یار ہے. وہ حضرت عمر فاروق نو آوازہ کیویں مارے. او امیر المومنین نے کہندا اوے عمر اوے عمر. حضرت عمر فاروق نے مدینے دی گلی چ میرے سینے لایا پیار کیتا. فرمایا کدھر آئے؟ کہنے لگا عمر میں سن کے آیا کہ تم مدینے بیٹھے تے ایران ویکھیا بھی ہے آواز بھی پہنچائیے تے مدد بھی کیتی ہے. فرمایا ٹھیک سن کے آیا. کہنے لگا عمر بچپن یاد ہے؟ فرمایا یاد ہے. کہنے لگا یاد ہی تو تے میں مکے دے پہاڑاں چ اونٹ کٹھے چار دے سا. فرمایا یاد ہے. یاد ہی تیرا اونٹ گواچ جاندا سی. فرمایا یاد ہے. کہنے لگا یاد ہی تیرا ابا خطاب تینوں ماردا سی. فرمایا یاد ہے. یاد ہی پھر تو میں نے کہندا تھا میرے اونٹ ڈھونڈ کے دے تے میں تینوں اونٹ ڈھونڈ کے دیندا سا. فرمایا یاد ہے. کہنے لگا میں تینوں مدینے آئی پوچھنے آیا او تو تینوں کو بچایا اونٹ نہیں سی لبدا. اج بیٹھا مدینے میں ویکھدا ایران آئی دس آکھ کتھوں لئی حضرت عمر فاروق نے پھڑ کے سینے نال لا لیا تے لوگے فرمان لگے بلیا کمال میرا کوئی نہیں فرق نہ پہ گئے وہ تو تیرا یار سا ہن محمد دا یار محمد عربی دا تے جڑے بن جن محمد دے یار انہاں واسطے دور تے نیڑے ختم ہو جاندے نے ختم ہو جاندے نے. اس بات کے پیرے والوں نے فرمایا آپ فرماتے ہیں دل دریا سمجھ روڈوں گیا کون دلا دیا جان وہ بھی چاہیے بھی چاہیے
انشاءاللہ سنا جنہوں سمجھ آئی ہو بولے سبحان اللہ جدو دل دی آنکھ کھل جائے نا جڑی میں گل کرن لگا نا یہ بے مرشد نو سمجھ نہیں ہونی پر مرشد والے فٹ سمجھ آنی ایک نے غور کیتا جے مرشد دی بارگاہ چ جائیے تے اللہ والے دی عادت ہوندی کو پریشانی سنائیے نا تے مرشد پتہ کی کردے نے میرے وال ویکھیا جی مرشد پتہ کردے نے گل دسا لگا کسی نو دسیا جے نا صوفیاء فرماتے ہیں کہ جڑا دل ہے نا جڑا دل ہے کہ رب نے اس جہان وچ کھڑکی کھولی ہے ادھر ویکھنا ہوے ادھر ویکھی جائے اس کا میرے جملے دی قدر کوئی نہیں کی میں نے دیتے دلیل دینی پانی ہوئی مولوی اشرف علی تھانوی دیوبندی اپنی کتاب جمال الاولیاء چ لکھیا کہ شہر رباط جدر ایک اللہ دے ولی سن انہاں دا نام سی حضرت محمد بن علی بن محمد رحمت اللہ علیہ انہاں دا ایک مرید افریقہ کاروبار کر گیا تے فوت ہو گیا تے گھر والے نو خبر ملی تے مرشد دی بارگاہ جا کے تے عرض کی حضور وہ فوت ہو گیا دعا کرو دی لاش واپس آ جائے مولوی اشرف علی تھانوی دیوبندی نے لکھا کہ انج کر کے اللہ دے ولی آنکھ بند کی تھی مراقبہ کیتا الٹی ہی چال چلتے ہیں دیوان گانے عشق آنکھوں کو بند کرتے ہیں دیدار کے لیے دنیا والے ویکھنا ہوئے آنکھ کھول کے ویکھ دے اللہ والے ویکھنا ہوئے تے آنکھ بند کر کے ویکھ دے نے انج کر کے ولی آنکھ بند کی تھی تے آنکھ کھول کے فرماندے نے جاؤ زندہ ہی آ جائے گا 6 مہینے گزرے تو زندہ ہی گھر آ گیا گھر والے پکڑ کے مرشد دی بارگاہ چلے آئے تھے عرض کی تھی حضور اساں سنیا مر گیا تو سا فرما زندہ آ جائے گا ایک واقعی آگئے آپ نے فرمایا جب مردہ دی خبر لے کے آئے سنا کہ میں آنکھ بند کر کے تے رب دی پوری جنت وچ جھاتی ماری اس ساری جنت وچ مینوں کدھر ملیا ہی نہیں میں آکھیا جاؤ زندہ ہی آ جائے گا تے گھر والے کہندے نے حضور ایک باری دوزخ وچ ویکھ لے جے ہونے اوتھے ہی لب جاندا ہس کے فرماندے نے چلے ہو گئے ولی دا مرید ہوے دوزخ چ کیویں جا سکدا سی دوزخ چ کیویں جا سکدا سی آ ویکھ اکھ دا کمال بیٹھے زمین تے اکھ بند کیتی تے جنت وچ بولے نہیں سبحان اللہ سبحان اللہ آ جڑا ہاتھ نہیں نہ چکدا نال دا بیوی نو جگا کے بولو سبحان اللہ بھائی بے مرشدہ چپ رہے تے مرشد والا بولو سبحان اللہ گرامی قدر حضرات پتہ لگیا کہ اللہ والا دی جڑی اکھ کم کر دی نا وہ جڑا ماکھا سی نا پیر مریداں دے سر تے رہندے نگتو ہن جو سچے ایدے تے میں دلیل دلائل عرض کراں نا تے الحمدللہ سائیاں دا صدقہ میں ڈھیر لگا دیواں ڈھیر لگا کے رکھ دیواں میرا دل کردا میں گل سنائی دیواں پھر بھائی سبحان اللہ یہ بول دے میں نو بھی تقریر آن دی ہے بھائی اردو چ لکشن بھی دے لینا سوکھا جا کام ہوگا نہ ہینگ لگے نہ پھٹکری ترنگ بھی چوکھا واقعی تقریر سننی ہے پھر ہاتھ چوکے اچھا بولو سبحان اللہ حضور خواجہ خواجگاں امام نقشبندی امام الاولیاء تاجدار ولایت حضرت خواجہ خواجگاں حضرت خواجہ بہاؤالدین نقشبند بخاری رحمت اللہ علیہ ساڑھے نقشبندیاں دے پیشوا نقشبند ایک دن نہ ایک کمار پہ برتن بناوے مٹی دے کے بنا رکھی جاوے تے کول حضرت خواجہ بہاؤالدین نقشبند کھڑے آپ ایسا کر کے برتن پر توجہ فرما دے تے جیڑا برتن آوے جو نکل دے اوتے لکھا ہوندا اللہ جیڑے برتن پر توجہ کر دے اوتے تے لکھا ہوندا اللہ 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 دا آواز آیا فقیر کمار
कुमार पे बर्तन मैं पढ़ के वो कुमार पे बर्तन बनावे ना इधर तेरी गल सुन लो ए मिट्टी दा ढेर लगा रहे 100 साल पे रहे ते मिट्टी दी मिट्टी ते जे कोलो कमियार गुजर जाए तो मिट्टी ने चुक के ले जावे ते जाके जदों रखे फिर तो किड़े सोहने बर्तन उसे मिट्टी दे बना के ते रखे जांदा किड़ियां सोहणियां चीज़ां बना के रखदा है पता लग्या मिट्टी जे 100 साल दी रवे ते मिट्टी है कमियार दे हाथ लग जाए वो को सोहनी जी चीज़ बना देंदा है ते बंदा तेरा वजूद भी इस मिट्टी दा बने रब्बे काबा दी कसम है पिया रवे पर जदों कारीगर दे हाथ लग जाए फिर ओ वे किड्डा सोहना बर्तन पर जदों हाथ कारीगर दे लगे है ते मिट्टी दी मिट्टी है ना ढेर ही मिट्टी दा पर जे लग जाना कारीगर दे हाथ फिर किड्डी सोहनी चीज बना के देंदा मेरी मिल्लत है नौजवानों को कुम्हार पे बर्तन बनावे ते ख्वाजा साहब को लोग के तवज्जो करी जा रहे थे अल्लाह ओ अल्लाह ओ अल्लाह ओ अल्लाह ओ अल्लाह ओ अल्लाह हो लिखया जावे ते ओने कुम्हार ने जदों वेख्या बाबे दी निगाह ते बड़ा ही काम कर दी है उस कुम्हार ने ख्वाजा गामल वेख्या ते वेख के कहंदा शही अब्दुल्ला चौगदाए मुस्तमद अल मदद या ख्वाजगाने नक्श हमें आखे सोने ए मिट्टी दे भांडे ते लिख सकना ते मेरे दिल ते नहीं लिख सकना एक निगाह की ते कुम्हार दे दिल ते भी अल्लाह वो लिख देता उस दिन तो बाद आप जितना निगाह करते हैं ते दिलों ते नक्श कर देंगे ने अल्लाह हू दी मोहर लगा देंगे ने ते नाम मशहूर हो गया नक्शबंद यानी दिल ते अल्लाह नक्श करने वाला इसमें जात अल्लाह नक्श करने वाला बाबा ख्वाजा साहब बुखारा शहर में रहंदे आप आए अफगानिस्तान का शहर काबुल तबलीगी दौरे पे तशरीफ ले आए सुबह सुबह बाजार च गुजरे ते मुरीदा ने हल्का इरादत बना के ना ते मुर्शिद दी जियारत कर रहे ए हुन मुर्शिद टुरन ते सारे मुरीदा नाल टुर पड़न बाजार चला बच्ची एक काफिरा की 10 साल की बच्ची दूध लेवन आई बच्ची ने वेख्या रश बड़े ते बच्चे वेखन ना रश ते उन्हां नु बोल जांदा घरों काम केड़े आए सा बच्ची करीब आके ना ते बाबे नु पुछदी है बाबा जी इत्थे की है ते बाबा जी फरमान लगे बेटी साडे पीर आए होए बेटी साडे भाई जेड़ा है वो ते बोले ना पीर वाला वो तो अच्छा बेटी साडे पीर आए होए ने बच्ची काफिरा दी उन्हें नहीं पता पीर की होंदा ते मुरीद की होंदा है ते बच्ची कहंदी वे बाबा पीर की होंदा ने ओ बाबे आख्या आ बेटी मैं तेनु बखा देवां पीर की होंदा है ओ बाबे ए इस तरह करके ना हुजूर ख्वाजा नक्शबंद बुखारी वाल इस तरह इशारा करके कहंदा बेटी आओ पीर होंदे ने ते अल्लाह दीना इदार उज़किर अल्लाह ते वली ओ होंदा जिनो वेखिए ते खुदा याद आ जाए बच्ची ने जदों एडा सोहना चेहरा देखया ना ते बच्ची ते दौड़ के ख्वाजा नक्शबंद बुखारी दे कदमी लग गई ते कहंदी वे एडा सोहने आवे कौन है तू बेटी मेरा नाम बहाउद्दीन नक्शबंद बुखारी है ये बच्ची कह लगी बाबा जी ये लोग क्यों जमाने फरमाया बेटी मेरे मुरीद ने मैं इन्हां दा पीर हां ते बच्ची काफिरां दी कह लगी बाबा जी ये पीर की होंदा ते मुरीद की होंदा है बाबे ने इको जुमले च सारा तो सब बयान कर देता ते फरमान लगे बेटी जब किसी दे मुरीद हो जाइए ना फिर कदे औखा भारा वेला आ जाए ना आवाज मारिए ते पीर कम आ जाए जेडे चिट्टियां गाड़ियां वाले बाबे ने इन्हां कोल बैठ के कदे पूछो बाबा जी मैं यार बनाना किनो बनावा बाबा जी चंगा यार केड़ा होंदा है ते बाबा जी कहणगे पुत्र मेरी जिंदगी दा तजर्बा है चंगा यार ओ होंदा जेड़ा औखे वेले काम आवे चंगा यार ओ होंदा जेड़ा औखे वेले काम आ जाए ते बाबा जी फरमान लगे बेटी जब मुरीद हो जाइए ना कदे औखा पारा वेला आवे कदे जिंदगी च भीड़ बन जाए फिर पीरां नु आवाज मारिए ते पीर काम आ जांदे ने बच्ची छोटी काफिरां दी बच्ची कह लगी बाबा जी औखा वेला ते आ ही जांदा है ते मैनू भी मुरीद नहीं बना लेंदे ख्वाजा साहब ने कलमा पढ़ाया कलमा पढ़ा के तौबा कराई बैत कीता ते फरमाया जा बेटी तू मुरीद नहीं ते मैं तेरा पीर फरमाया बेटी कदे जिंदगी च औखा वेला आया ना ते आवाज हमारी फिर असी आ जावा सुभान अल्लाह बच्ची बैठ होके टुरी ते मुड़ के कहती बाबा जी फिर बुलावांगी ते आओगे ना फरमाया बेटी आवांगे बच्ची घर चली गई ते ख्वाजा साहब बुखारा शरीफ वापस चले गए बच्ची ते ख्वाजा साहब की निगाह हुई शकील खान कादरी साहब सच्ची दस्यो साईं दी नजर सबल्ली होवे ते रब अरूज बड़े नहीं देंदा हैं तुसा मैनू कमरे च पुछया सी साहब किथों लिया जे सारा कोई ते मैं की आख्या यार मेरे साईं दी करम नवाजी सुभान अल्लाह मेरे बाबे नु आख्या सी आसी साहब तुहाडे पुत्र नु दुनिया वेखेगी सुभान अल्लाह
تے منو بابا جی نے فرمایا تے فرمایا پتر یاد رکھی جنوں کو سائیں ویکھ چھڈے نا انہوں سارے ہی ویکھ دے سبحان اللہ یہ لگے ہوندے نے بھلا کنڈا دے گرامی قدر حضرات جنہوں سائیں ویکھ چھڈے سائیں دی نظر سبلی ہوگا رب عروج بڑے دیتا ہے خواجہ صاحب دی نگاہ ہوئی بچی نو بادشاہ دے محل نوکری مل گئی چند دن بعد بچی سارے نوکروں دی سردار ہیڈ سرونٹ ہو گئی باقی نوکراں حسد کیتا ایک بعد چاہی تو ساڑی بھی سردار ہوئے نہ تینو نوکری تو مزول نہ کریے بادشاہ دا ہیرے دا ہار چوری کر کے بچی دا نام لگا دیتا چھوٹیاں گوائیاں نہ بچی دا جرم بھی ثابت ہو گیا بادشاہ نے بچی نو سزائے موت دے دیتی کہ بچی نو محل دی اوپر والے چھاتے لے جو انہوں دھکا مار دی بچی روے تے کرلاوے کہ میں چوری نہیں کی تھی میں پیرہ والیاں میں چوری نہیں کی تھی بچی بھی سنن والا ہی کوئی نہیں بچی بھی سنن والا ہی کوئی نہیں جڑے میرے سزا کا ویلا ہے نا وہ لگدا بابے ہو وہ چھوٹی بچی ڈھونڈی تے کرلاندی میں چوری نہیں کی تھی انہاں اکھیاں تے پٹی بندھی تے بچی نو جدوں تو محل دیاں سیڑھیاں چڑھاون لگے نا تے بچی نے پہلی سیڑھی تے قدم رکھا تے بچی نو بابا یاد آ گیا بابے آکھیا سی کدے اوکھا ویلا آیا تے بلاویں پھر اسی آ جاواں گے عقل نے آکھیا بلاو تے لویں پر بابا تے بخارا ٹر گیا کیویں آوے گا عشق نے رہبری کی تھی تے آکھیا تو آواز تے مار تو آواز تے مار نوجوانوں نالے بچی مال دیاں سیڑھیاں چڑھ دیاں نالے رو دیاں نالے بخارے والے منہ کر کے کہہ دیے بے بابا جلدی آ بے بابا تو آکھیا سی بلاویں گرامی قدر حضرات میری ملت نوجوان گرامی قدر فرمایا بیٹی جب چبارت میں آ سکنے پھر میں نے بخارے میں آ سکنا شکیل سرکار دوی صاحبی بونے در رنگی کے بین فرمایا آپ فرماتے نے کامل مرشد ایسا
میرا مرشد وسے پر مینوں وچ نگاہ دے رکھے جم جم جیوے او مرشد باہو جڑا لو لو دے وچ وسے میری ملت دے نوجوانوں پیر مریداں دے سر تے رہندے پیر مریداں دے سر تے رہندے اللہ اکبر اے گولڑے دا تاجدار میرے علی شاہ گولڑ بھی چشتی نظامی سیالوی رحمت اللہ علیہ آپ دے دور سے گجرات ایک ڈاکو گزرا ہوگا نام سی گامو ڈاکو اتنا مشہور ڈاکو سی کہ شامل اعلان کردہ سی اج میں فلان چوکری تے گا ڈاکا مارن جانا ہے جیڑا روک سکتا روک لوے اتنا بڑا ڈاکو ایک دے راول پنڈی دے بازار چ گزر رہا تے حضرت پیر مہر علی شاہ صاحب دے چہرے تے نگاہ پہ گئی کہ بابا بھی ہوئے سید بھی ہوئے سونا بھی ہوئے ولی بھی ہوئے عالم بھی ہوئے ایڈا سونا بابا کے گاموں دا دل کرے بابے دا مرید ہی ہو جا جا کے نا تے حضرت پیر مہر علی شاہ صاحب دے ہاتھ رکھیا تے کہنے لگا بابا جی مینوں مرید نہیں بنا لے دے پیر مہر علی شاہ صاحب فرماتے ہیں تیرا نام کدھرے گاموں تے نہیں کہتا جی بابا جی میرا نام گاموں فرمایا گاموں ایک گل یاد رکھی جدو پیران دے مرید ہو جائیے نا پھر پیران دے آنکھیں لگنا پڑ گئے انہیں ہاتھ چھڑا لیا تو کہنے لگا بابا جی نماز آنکھوں کے پڑھاں گا روزہ رکھاں گا حج کراں گا زکاة دیواں گا پر اچوری میں نہیں جے چھڑی کیونکہ عادتہ پہیا جاندیاں حضرت پیر جماعت علی شاہ صاحب محدث علی پوری رحمت اللہ علیہ دی بارگاہ چا آپ دا مرید اپنا پتر لے کے آیا کہنے لگا حضور ایک سکھنی تے عاشق ہو گیا نو سمجھاؤ آپ نے نو سمجھایا چلا گیا اگلے دن پھر آگیا کہنے لگا حضور اے باز نہیں آیا نو پھر سمجھاؤ آپ نے پھر سمجھایا اگلے دن پھر آگیا کہنے لگا حضور اے باز نہیں ہوتا نو سمجھاؤ آپ نے فرما پتر تو گناہ کیوں نہیں چھڑتا کہنے بابا جی میں تو چھوٹدا نہیں پیر جماعت علی شاہ صاحب بڑے جلالے چ اٹھ کے کھلو گئے تھے آپ نے فرمایا جا پھر ہن میں نو گناہ کر کے وکھاویں یا تو گناہ چھڑے گا یا میں فقیری چھڑ دے گا یا تو گناہ چھڑے گا یا میں فقیری چھڑ دے گا شرک پور دا تاجدار حضرت میاں شیر ربانی میاں شیر محمد شرک پوری رحمت اللہ علیہ اثر دی نماز پڑھ کے مصلی تے بیٹھے تے مرید اپنا پتر لے کے آیا کہنے لگا حضور اے میرا پتر فتح محمد ہے تے اے حضور حافظ قرآن پر نماز نہیں پڑھدا تے انہوں سمجھاؤ حضرت میاں شیر ربانی فرماتے نے پتر فتح محمد تو حافظ قرآن ہے تے پتر نماز کیوں نہیں پڑھدا کہتا بابا جی میرا نا نماز تے دل نہیں لگدا اے بابے نے ایسا کر کے نا دل تے انگلی رکھی کہ انگلی رکھ کے فرماتے ہیں جا پتر لگیا کرے گا جہاں لگیا کرے گا پھر انج دل لگیا انج دل لگیا انج دل لگیا اثر دی نیت کر کے کھلوندا مغرب ہو جاندی ہے عشاء دی نیت کر کے کھلوندا فجر ہو جاندی تو ساڈے بابے موڈل تے آ وہ گاموں ڈاکو کہنے لگا بابا جی چوری میں نہیں چھڑی کیونکہ عادتاں پئیاں جاندیاں پاویں ہن چنگیاں تے پاویں ہن مدیہ صوفیاء فرماتے ہیں عادت درخت دی ٹہنی دی طرح ہوتی ہے درخت دی ٹہنی جدو اگتی ہے نا انہوں نوی نوی نو جدر موڑ لئی ادھر ہی مڑ جاتی ہے ساری زندگی ادھر ہی تے جدو وہ موٹی جی ٹہنی بن جائے پھر ٹوٹتے جاتی ہے مڑتی ہی نہیں جدو کوئی نوی عادت پوے نا دا رخی مدینے وال موڑ دیا عادت نو پختہ ہون تو پہلے وہ دا رخ مدینے وال موڑ دیا چنگی عادت ہو جاوے مندیاں آتا بھی نہیں جاندیاں تے چنگیاں بھی نہیں جاندیاں اے انڈیا دا شہر رامپور اتھی کلا دے بڑی گزرے نے حضرت عبداللہ قادری رحمت اللہ علیہ مسجد بنوا رہے شام نو مزدور جدو مسجد بنا کے آندنا تے بابا جی نے مسلح تھلے پیسے دے رہے وہ ایک مزدور نو خیال آیا کہ بابا جی نے مسلح تھلے کو خزانہ ہی دفن کیتا ہے وہ شادی نماز پڑھ کے سارے ٹر گئے تو وہ مزدور آگیا انہیں مسلح اٹھایا کدال پکڑی تے زمین کھودتا رہا ساری رات کھودتا رہا تے پانی نکل آیا پر خزانہ نہ نکلے صبح فجری ویلے دی اذان دا ویلا انہیں زمین برابر کی تھی مسلح بچھائے تے چلا گیا اگلے دن مزدور جدو مزدوری کر کے آئے نا تے بابا جی پھر مسلح تھلے پیسے دے جاؤں وہ مزدور آیا تے آپ نے انہوں ڈبل دیاری دیتی وہ کہندہ بابا جی میں دیاری ایک لائی ڈبل پیسے کیوں دے دے فرما تو رات بھی تے لاندہ رہا آتا پہیاں نہیں جاندے وہ گاموں کہنے لگا بابا جی چوری میں نہیں چھڑنے پیر میرا علی شاہ صاحب فرماوا لگے تیری شرط ہے کہنے لگا میری شرط ہے آپ فرمان لگے گاموں پھر ایک شرط میری بھی ہے حضورو کیڑی فرمایا جا جم جم چوریاں کر
پر ایک گل دا دھیان رکھی جو چوری کرتا ہوئے تے دھیان رکھی تینوں کدھر گولڑے والا پیر نہ ویکھدا ہوگا میرے سامنے چوری نہ کری مینوں کدھر شرمندہ نہ کری گاموں نو خیال آیا کہ شاہ جی فرماندے نے گولڑے چوریاں نہ کری انہیں آکھا شاہ جی مینوں منظور ہے بابا جی نے کلمہ پڑھایا توبہ کی تھی بیعت کرایا کہ آپ نے فرمایا جا گاموں دروازے چ گیا آستانے تے باپ پیر میرے علی شاہ صاحب فرماندے نے گاموں مڑ کے کہتا ہے جی بابا جی فرمایا شرط یاد رکھی کہتا بابا جی بڑی یاد ہے نوجوانوں کا مٹوریا ٹوریا جڑے بڑے گجراؤ تے پہنچیا پیراؤ تے ملایو گیا آج تے بھیا جاویاں نہیں کم ایک مکان چ بڑا چوری پیا کرنا کہتا میں کمرے میں سامان اکٹھا پیا کرنا اس کمرے سے پیر میرا نشان پر پہ پڑ دے کاموں سامان چھٹیا تھا دوڑیا تے باہر آ کے کہتا یا اللہ شکر پیرا نہیں ویکھیا شکر پیرا نہیں ویکھیا تھوڑی دور گیا دوسرے گھر بڑھیا سامان اکٹھا کر کے چکے باہر نکلن لگا دروازے کھل آیا پیر میرے نشان نے دامن پکڑ لیا پکڑ کے فرماتے نے گاموں حیران کر اوتھے نہیں سے ویکھنا ایتھے تے پیرا ویکھنا پیر مریدان دے او بولا جیڑا پیر والا پیر مریدان دے بھائی سرتے رہیں دے پیر مریدان دے سرتے رہیں دے غوث پاک فرما دے میں مرید سرتے انج بسنا جی میں زمین تے آسمان بسنا میں غوث پاک وال جانا ہے اولے میں اس واسطے اے تجمہ تمہیں سنانا تقریر تجمہ شروع کرنی ہے انہاں دا رنگ اڑ گیا لگ رہا سی سا فجر پڑھا کے جائے نہیں میں جلدی جان چھڑ دے مانگا بندے پھر بھی متھے لگنا ہوں میں سارا پھر میرا پتر پڑھ کے جاؤں گا دیکھو گرامی قدر حضرات ساڑھے بابے جدو چوران ڈاکوان سیدھا کرتے ہوں سبحان اللہ گھر جا کے ضرور بولیا جب میں نے پتہ لگے دو لیتے گل چور دی سنائی دے ماں غوث پاک دا جشن بھی ہو جائے وہ یاد ہے وہ جڑا چور غوث پاک دے گھر آیا سی اچھا تسی سوچ دے ہو کہ آسی صاحب بوا فقیر دا ہوئے تے چور لین کی آیا سبحان اللہ بھائی کتے چودری دے گھر جاوے کسی امیر دے گھر جاوے جاگیردار دے گھر جاوے فقیر دا بوا تے چور کی لین آیا حضرت بی بی رابعہ بصری نفل پیا پڑھ گئے چور آ گیا تے آپ سینے چے نفل پیا پڑھے اور چور دا دھیان نہ پیا تو اندر کمرے چ گیا انہیں سارا کمرہ کھولیا کچھ تو کمرے جو مایوس ہو کے باہر نکلنے لگا تے حضرت بی بی رابعہ بصری سلام پھیرا تے دیکھا چور خالی جا رہا تے فرمایا کچھ ملے اندر کچھ بھی نہیں اٹھ کے نفلہ دی نیت کر دیا فرما دیا تھوڑا اندر پھر جاتے جا ذرا ڈھونڈ کچھ نہ کچھ ضرور ملے گا وہ اندر جا کے ڈھونڈے پہ تو انہوں نے ایک لوٹا ملیا لوٹا جس دن حضرت رابعہ بصری وضو فرما دیا تھا وہ مٹی دا لوٹا ملیا تو لوٹا پکڑ کے باہر آیا آپ نے سلام پھیرا تھا کہنا لوٹا ہی ملیا فرما دیا جب میں تھوڑی دیر ٹھہر کچھ ہور ویکھنے کچھ دیون واسطے خالی نہ جاویں فقیر دے بوئے آیا نا خالی نہ جاویں آپ فرما دیا انج کرے دے چ پانی بھر کے دیا او پانی بھریا تے آپ نے فرما وضو کر وضو کیتا تے آپ فرما دیا تو جا کے نا تے اندر نفل پڑھ تے میں کچھ تیرے دیون دا انتظام کرنے جو نفل پڑھ او وضو کر کے نا تے اندر نفل پڑھن لگ پیا تے حضرت بی بی رابعہ بصری سجدے چ سر رکھ دیا رو گیا زمان مل میں کہ اللہ کبھی نہیں یا اللہ میرے کھلے آیا سی کچھ نہیں ملیا میں تیرے کھل بے نہیں آئی راہ گرد کھڑیا نہیں یا اللہ فقیر دے بوئے آیا خالی نہ ہو جاوے ادھر حضرت رابعہ بصری سجدے چ رو رہی ہوں ادھر چور سجدے چ گیا ادھر دل دی دنیا بدل گئی انہوں سجدے چ نالے تبے آیا ساری رات سجدے چ گزر گئی رو رو کے کہتا یا اللہ
تے کوئی خالی نہ ہمیں چوری آ جائے غوث پاک رضی اللہ تعالیٰ نے کہتے جنگل چ گزرے تے ایک ڈاکو ڈکیت انہیں نا غوث پاک دا انج کر کے نا پیچھو ہاتھ پکڑ لیا کہ بابا کل تے میں نے کچھ لٹ لوا انہیں غوث پاک دا ہاتھ پکڑیا تے آپ نے دوسرے ہاتھ نا او دا ہاتھ پکڑ لیا تے پکڑ کے تے آسمان پر دیکھ کے کہتے نے تیرے عبدالقادر دا ہاتھ نے پھڑیا ہے قیامت تک چٹن نہ دے بیٹا اللہ جو فرمایا نے تیرے عبدالقادر دا ہاتھ پھڑیا اے دا ہاتھ ہونے میرے ہاتھ چٹن نہ دے میری ملت دے نوجوانوں چور آیا غوث پاک دے ہوئے کی چوری کرنا آیا اصل جو غوث پاک جڑی پگڑی مبارک پہن دے سن جڑی پگڑی سی غوث پاک اس 70,000 درہم دی سی یہ تھے نہیں تجھے سبحان اللہ کہنا اسی اے دسیے نا فقیر دے کپڑے پھٹے پرانے پھر بڑے راضی ہوئے حضرت امام جعفر صادق رضی اللہ تعالیٰ نے ایڈا قیمتی سوٹ پہن دے سن کہ ایک دن کسی نے مینا ماریا انہیں اکھر نبی دے پتر ہو کے تھوڑے مہنگے کپڑے باندھے ہوئے آپ نے اس طرح کر کے بٹن کھول کے نا اندر وکھاتے نیچے بوری دا کپڑا پہنے انہیں کیا حضور آ کی فرمایا اتلا تو آنو وکھان لی پایا ہے تھرڈا رب ایتھے گدڑی چلال چھپے ہو گئے تو میری ملت دے نوجوان غوث پاک جیڑی پگڑی پہن دے سن 70,000 درہم دی سی یاد رکھے جڑا مصلی تے ممبر تے بیٹھنا ہوتا نا انہاں دا لباس انہاں دی ٹوپی انہاں دی گڈی انہاں دی کوٹھی ہر چیز سونی ہونی چاہیے یاد رکھے چودھری دی کوٹھی ویکھ کے مولوی دا دل نہ کرے کدے میں بھی چودھری ہوتا مولوی دی کوٹھی ویکھ کے چودھری دا دل کرے کدے میں بھی مولوی یاد رکھو میری بات اب علماء نو اتنا نوازا کرو لوگ کہندے نے مولوی غریب ہوئے تے ٹھیک ہے مولویاں دا کیوں یہ پیسے کیوں لیں گے حضرت پیر جماعت علی شاہ صاحب سونے دے ترلے دی جوتی پہن دے سن خصا کسی آکھیا اللہ دے ولی ہو سید ہو نبی دے پتر ہو تے ایڈی مہنگی جوتی سونے دے ترلے دی کیوں پہن دے ہو آپ نے فرمایا میں ولی بھی ہاں تے عالم بھی ہاں جیڑا ویکھے میری جوتی والی ویکھے میرے چہرے وال ویکھن دی جرت ہی نہ عالم دا روب اتنا ہونا چاہیے حضرت امام ابو حنیفہ جڑا سوٹ پہن دے سن او وقت دے بادشاہ نو بھی نصیب نہیں سی ہوتا ایتھے تے مولوی موٹر سائیکل لے لینا نویں تے محلے والے پتہ کی کہندے نے اے جدوں دا ہے نا ساڈے محلے اے مولوی پھٹ گیا ہے پر یاد رکھو میری ملت دے نوجوانوں حق انہاں دا ہی بندہ جڑے مصلی تے منبر تے بیٹھے اصل حق ہے نہیں ادھر تو میں گفتگو کرا حضرت میاں شیر محمد شرک پوری رحمت اللہ علیہ آپ تو ایک مرید پوچھنا حضور لوگ نام نے چودھری لکھ دے نے ماں بھی لکھنا تے وہ چودھری دا مطلب کی ہوندا ہے فرمایا پتر چودھری دو ہوندے نے حضور کیڑے فرمایا پتر جدے کول مربی ہون چودھری ہوندا گڈی شڈی وال ہوے چودھری ہوندا نوکر چاکر ڈیرے داری ہوے پتر اونوں چودھری بینک بیلنس ٹھیک ہوے اونوں چودھری کہندے نے حضور تے وہ دوسرا چودھری کیڑا ہوندا ہے فرمایا پتر مربیاں والا چودھری مر جائے چودھر مک جاندی ہے محمد دا کمنی بن کے مر جائے قبر چ بھی چودھر جو پیڑ ہوے اصل چودھری ہو جڑے در مصطفیٰ دے فقیر ہو جان اصل چودھری ہو غوث پاک دی پگڑی 70,000 درہم دی چور نو خیال آیا ایک پگڑی چورا لواں نسلاں بہ کے کھاون لگیاں او آ کے نا چار پائی دے نیچے چھپ گیا تے غوث پاک سبحان اللہ میں جگراتے دی گل چھیڑی سی نا غوث پاک نے تانوں اے تے پتہ نا کہ 40 سال عشاء دے وضو نال فجر دی نماز پڑھی سبحان اللہ جڑے وضو نال عشاء پڑھی اس سے وضو نال فجر پڑھی 40 سال پر اگلی سال گل سن کے تسی حیران ہو جاؤ گے غوث پاک فرماتے ہیں میں 15 سال لگاتار ہر رات ایک پیر تے کھلو کر پورا قرآن پڑھے 15 سال لگاتار ہر رات ایک پیر تے کھلو کے پورا قرآن پڑھے جگراتے والے بابے سامنے ہن بابا جی رات جاگ رہے تے نفل پڑھی جا رہے تے چور چار پائی دے نیچے چھپے آ کے بابا سوئیں تے میں جاواں پر بابا کتھے سوئیں
बाबे की जिंदगी जागदे गुजर गई। चोर को ख्याल आया बाबा ते सोना कोई नहीं, मुझे मेरा दिल करना मैं तो ना जगराता मियां मोहम्मद बख्श को ना पूछ के देवां की ए हुण गल तुहाडी मेरी नहीं गई, गल मेरी उन्हां दी हो गई, गल किधरे होर दी होर चली गई। भाई सुनो आरफे गरी रहमतुल्लाह अलैह फरमाते हैं राती कंदा राती कंदा ते राती लम्मा ते मैं राती ताना लावा एक तंग जे कबलड़ी पै गई मत मालिक मूल ना पावा ते मियां दा फरमाते ने जिन्ना हल सवेले जुटे ओ हाली में पक्के तू ही उठे मोहम्मद बादशाह मत जग तमाशा पक्के। तुसी पूछो जो हक बजानो वो वासी साहब पढ़िया की ते मैं समझा जावां, क्योंकि मैं मिंबर ते बैठा मेरी ड्यूटी है समझा के जाना। ए माइयां चरखे कतदियां सन ते मियां साहब चरखे दी मिसाल तस्बीह नाल दे के पता की फरमाते ने, माई भी चरखा कतदी ते बाबे भी रात नूं चरखा ही कतदे। कि आप फरमाते ने राती कत्तां राती तुम्मा राती ताना लावां एक तंद जे कवलड़ी पै गई ते मते मालिक मूल ना पावां। एक तंद कवलड़ी तो मुराद है फरमाते ने जेड़े टाइम माही ने आना किधरे ओ टाइम आखी ना लग जाए। इस वास्ते अल्लाह वाले सारी रात ही जागते रहते ने होरे कदों माही आ जाए। उड़ीका वाले दे रंग ही बखरे। ए गुजरात जाइए ना उत्थे बाबा बाबा कामा वाली सरकार हजरत बाबा करमदीन सरकार अलमरू बाबा कामा वाली सरकार बाबे दे दरबार ते ना हर वेले कव्वे रहंदे ने कां। किसी अर्ज की हुजूर कोई तोते पालदा है, कोई कबूतर पालदा है, कोई मोर पालदा है, कोई चिड़िया पालदा है, लोग सोने सोने परिंदे पालदे ने, एक काले रंग दा कां इहदे नाल भी कदे किसे प्यार कीता है? आपने फरमाया इहदे नाल प्यार ते कोई नहीं करदा, पर मैं सुनिया कव्वे दी उम्र बड़ी लंबी हुंदी है। उलमा फरमाते ने कव्वे दी उम्र 500 साल तो भी ज्यादा होंदी है। ते आप फरमाते ने मैं कामां नाल प्यार करना, मेरे बनेरे ते बैठे रहन, होर किसी दिन मेरे बनेरे वो भी कहां के बह जावे जिन्हें मोहम्मद दी ज़ियारत की हो। उड़ीका वाले दे रंगी लखे मेरी मिलत दे नौजवानों और सारी रात उड़ीकते ने किते मत एक रात कवलड़ी किधरे ना एक तंद कवलड़ी पै गई मते मालिक मूल न पावां। और सारी रात जागदे ने किधरे मालिक दे आउण दा वेला ना हो जाए, साइयां दे आउण दा वेला ना हो जाए ते उस वेले किधरे आखी ना लग जाए। हुण गौस पाक जाग रहे तो चोर चार पाई दे नीचे उन्हें ख्याल आया बाबे ते सोना कोई नहीं ते मैं ते जावां। उन्हें पगड़ी उठाई तो टुर गया। वो दरवाजे खुल गया ते अखां ही नबीना हो गई, नजर ही कुछ ना जावे। वो वापस आवे ते अखियां ठीक हो जावन, दरवाजे बज जावे ते नबीना हो जाए, ना जान जोगा चार पाई दे नीचे जाके ना ते रोई जावे कि मैं किथे फंस गया। दरवाजे बल जावे नबीना हो जाए, वापस आवे ठीक हो जाए, दरवाजे बल जावे नबीना हो जाए। सारी रात चार पाई दे नीचे छुप के रोता रहा। तहज्जुद दी नमाज दा वेला होया ना, अचानक गौस पाक दे हुजरे दा दरवाजा खट गया ते आ फरमाते ने कौन? बाहरों आवाज आई खिजर आया। हजरत खिजर अलैहिस्सलाम हुजूर किधर आए हो? बाहरों आवाज आई वो फलां इलाके दा कुतुब फौत हो गया, कुतुब लेना आया। कुतुब किनु कर दे माइयां जेड़ी चक्की चलांदियां सन, चक्की दे दो पत्थर दे पार्ट हुंदे सन ते ऊपर एक लकड़ी दी किल्ली हुंदी, और लकड़ी दी किल्ली नु कुतुब कहंदे। अगर कुतुब नु उखेड़ लिए तो चक्की चलदी नहीं, चल सकदी नहीं। वलियां च कुतुब उस वली नु कहा जांदा जेड़ा चक्की दे कुतुब दी तरह पूरे इलाके दा निजाम चलांदा है। हजरत शेखुल मशाइख महबूबुल मशाइख हजरत ख्वाजा निजामुद्दीन औलिया को लेकर बंदा आके मुरीद कह लगा हुजूर दिल्ली शहर का निजाम बड़ा ढिला ढिला पे चलदा है। फरमाया आजकल दिल्ली का कुतुब बड़ा ढिला है। हजूरों केड़ा है? फरमाया ओ दिल्ली गेट ते खरबूजे पे बेचदा है, ओ दिल्ली का कुतुब है।
وہ مرید جا کے کہنے لگا بابا جی خربوزہ چیک تے کراؤ. بابا جی نے ایک چیک کرایا, وہ ہے میٹھا سی پر تھوڑا جا کھا کے سٹ کے کہنے لگا تے پھکا اور چیک کراؤ. بابا جی دوسرا چیک کرایا, وہ بھی سٹ کے کہنے لگا آ بھی پھکا اور چیک کراؤ. بابا جی تیسرا چیک کرایا, وہ بھی کہنے لگا پھکا سٹ. ساری دکان ہی چیک کر گیا. بابا جی بول رہے ہی نہیں. وہ مرید آ کے حضرت خواجہ نظام الدین اولیاء نو کہنے لگا بندہ واقعی ڈھیلا ہی ہے. چند دن بعد کوئی مرید آیا تو کہنے لگا دلی شہر کا نظام بڑا سخت چل رہے. آپ نے فرمایا دلی کا کتب چینج ہو گیا تو جڑا نواں کتب آیا نا وہ بڑا ڈاڈا بڑا سخت جلالی ہے. عرض کیتی حضور کیڑا ہے؟ فرمایا دلی گیٹ تے شربت پہ آوے چلے وہ اصل سے دلی کا کتب ہے, پوری دلی کا نظام وہ چلا رہا ہے. جا کے کہنے لگا بابا جی شربت چیک کراؤ. بابا جی نے تھوڑا جا چیک کرایا, کہنے لگا اور چیک کراؤ. تھپڑ مار کے فرمانے لگے سارے خربوزے بیچن والے سمجھے. تو ہر علاقے کا کتب علیحدہ ہوں گا, ڈیوٹیاں علیحدہ ہوں گا. یاد رکھو کتب بنانا غوث کی ڈیوٹی ہوتی ہے کہ انہوں ڈیوٹی تے چھوڑ کے ہونا حضرت خضر علیہ السلام کی ڈیوٹی ہے. میں تو انہوں طریقت دی دنیا دے اصول دس رہے. حضرت خضر علیہ السلام غوث پاک کے دروازے پہ آئے. حضرت خواجہ رضا حضرت خواجہ شمس الدین سیالوی رحمۃ اللہ علیہ آپ دیکھو کہ بابا بڑی دیر بعد کی گلاں کردا ہے تے مرید کول بیٹھا سی خادم. او بابا جے ٹریا تے حضرت خواجہ شمس الدین سیالوی فرماندے نے مرید نو فرماندے نے خضر علیہ السلام نو ویکھنا تے آ ویکھ لے. جڑا بابا پہ جاندا ہے اصل چ خضر علیہ السلام نہیں, جا ویکھ لے انہاں نو ویکھن نوں دنیا ترسدی ہے. وہ مرید اپنے شیخ دے چہرے وال ویکھ کے کہنے لگا میں اس خضر نو کیوں ویکھاں, میں اس خضر نو نہ ویکھاں جنوں او خضر ملن آیا. عشق دا کرو نا جی. آکھا میں اس خضر نو نہ ویکھاں جنوں او خضر ملن آیا. خضر علیہ السلام غوث پاک دے دروازے کھڑے تھے. آکھا حضور او فلاں علاقے دا کتب فوت ہو گیا, کتب دیو. غوث پاک فرماتے نے حضور صبح آیا جے تے کسے مرید نو کتب بنا کے دے دیواں گے تے صبح آ کے لے جایا جے. حضرت خضر بول کے فرماتے نے جے صبح تک علاقہ تباہ ہو گیا نا تے ذمہ داری تہاڈی ہے. غوث پاک فرماتے نے میں ذمہ داری نہیں لینی. خضر علیہ السلام فرماتے نے پھر میں تے ڈیوٹی تے چھوڑ کے ہونا تے کتب تے تساں ہی بنانا. دیو کتب. غوث پاک اپنے دروازے کی کنڈی کھول کے فرمان لگے کتب لینا جے منجی تھلے چھپے آج. خضر علیہ السلام جا کے چور کا دامن پکڑے کھچ کے فرمان لگے چلو کتب جی. کہنے لگا جی میں تے چور ہاں, فرمایا چپ کر کے ترے آ جاؤ. غوث دے پھوپے آئے آیا چور سے چلے آ کچھ ہو کوئی نگاہ دے کے کتب بنا دیتا. وہ جوہر کتب بن کے بغدادی گلیاں دے جا رہے آؤ تے نالے کہندا لوگوں اب آپے دے مرید بن جاؤ. جڑا چوراں نو خالی نہیں جان دیندا غلاماں نو کدوں خالی جان اللہ اکبر. سبحان اللہ. ان جنہوں سمجھ آئی ہو تو بولے سبحان اللہ. اتنا کچھ نہیں چاہ رہا ہوں بیان کر دوں مگر نہیں بھائی ہوں تو آڑا تے اپنا امتحان نہیں جانا. بس آخری گل بسم اللہ جی بس آخری گل کے پھر اجازت تساں باجو سنے
وہ بھی کریں بھائی تھکے تے نہیں ہاتھ کھڑے کرو سارے جڑے جڑے تھک گئے چلو ہوں میں کچھ نہیں کہتا ہوں ہاتھ چوکے بولو سبحان اللہ زور تو سا کوئی نہیں لگایا میں 23 سال ہو گئے نا خطابت کر دیا ہند سے میں دنیا پھر کر کے گلی گلی پھر کے ویکھی میں پتا زور تو سا کوئی نہیں لایا میں اپنی مسیح کی تقریر کر چلیا واڈا صحیح وال والے ہو تو اڈا ہی مزاج نہیں کہ میں تو سی سبحان اللہ ایڈی ہولی بولو میں پتا لگے میں صحیح وال بیٹھا ایڈا اونچا بولو سبحان اللہ بھائی گلا خراب ہو جائے صبح لوگ پوچھن کی ہویا آکھیا جے میں اس باغ دا لنگر کھا کے راتی نعرے ماردا رہیا گلا خراب ہو وہ بولے جڑا گیا نہیں پکاندا بھی ہے تے کھاندا بھی ہے کیونکہ کئی کھاندے نے پکاندے وہ مولوی صاحب سن نا دوسری پارٹی دے تو انہاں اثر ویلے تقریر کی 11ویں دا دن انہاں آکھیا خبردار جے کسے پورے پنڈ چ 11ویں کھوائی یہ تے حرام ہے معاذ اللہ جڑا مرغا تھا گوشت دے نام تے ذبح کیتا جو حرام ہے وہ بڑی تقریر زبردست کی تھی گھر آئے تے گھر مائی صاحب جڑی سن نا اس سننی سن مولوی صاحب نے تقریر کر کے بھوک لگی تو لگا کے پوچھا مائی صاحب نے کی پکایا انہیں آکھیا جی میں گوشت پاک دا ککڑ پکایا تھی وہ مولوی صاحب نے کچھ صحاباتاں سنائیاں بیگم صاحب نے تھوڑیاں پر جدو بھوک نے تاکی کرتے کہہ لگے چل پھر انج کر شورا شورا لے آیا اور مائی صاحب ڈوئی دے نال اس طرح کر کے شورا پان لگیا تو ایک بوٹی بھی ڈوئی تے چڑھائی تو وہ مائی صاحب بوٹی چکن لگی ہے تو مولوی صاحب کہندے چل جیڑی آپ آوندی انہوں تے آوندی پر ہن سبحان اللہ وہ بولے جڑا کھاندا ہوئی ہے تے پکاندا ہوئی اسی سنی ہو جی بڑے بختاں والے جیڑا پچھلے مہینے دی 12ویں مناندا ہے اوہی 11ویں مناندا ہے جیڑا 12ویں دا من کرے وہ 11ویں دا من کرے اسی 12ویں بھی منائیے تے 11ویں بھی پہ منانے ہیں اسی دوویں منا رہے ہیں گرامی قدر حضرات میں اس کو ہاتھ کھڑے کروائے سر میں دیکھ لما کہ تھکے نہیں کہ کیونکہ شکیل خان قادری صاحب نے اپنی فرمائے تھے سب زیادہ سبزوں نے اپنا ایک حکمن میں فرمایا کہ وہ سنا دے تو میں سنا رہے کی جی تو ہے این نور تیرا سب گرانا نور کا آدھا حضرت فاضل بریلوی دے دربار تے لے چلا گیا جی جی میں انشاءاللہ سنا کے جاؤں گا جی سارا اور شکیل خان قادری صاحب جتنے پاکستان چو مل دے نا انہاں بالکل ایک باری سن لیا تو فرما دے او گل پھر سنایا جی میرے موضوع نہ مطابقت نہیں مگر میں سنا جاما وہی اللہ نے محبوب تے نازل کی تھی نا پہلی وہی تھوڑے دن اللہ نے وہی روک لے 40 دن علماء نے فرمایا وہی آنا رک گئی نبی پاک پریشان ہو گئے کہ وہی کیوں نہیں آ رہی اے یار دا میسج نہ آوے کہ کی حال ہوندا ہے نا میسج نہیں نہ آیا 40 دن نہیں آیا میرے نبی دا کی حال ہویا ہوئے سرکار کدے کوہ صفا تے کدے کوہ مروہ تے چڑھ کے آسمان پر ویکھدے نے او جبریل کیوں نہیں تے ہوندا میرے ماہی دا پیغام لے کے میرے یار دا میسج لے کے میرے محبوب دا پیغام لے کے آیا کیوں نہیں نبی پاک دن بھی بے چین تے رات بھی بے چین کیوں وہی روکی ادیاں بڑیاں وجوہات ہیں پھر کدے عرض کرا گا کون ہے دیوالی صلی اللہ علیہ وسلم جدو پریشان ہوئے نا کہ ایک دن چاچی میرے نبی دی سکی چاچی جمیل کمانڈر میرے نبی دی ایک ہی دیوار حضور تے دو دے گھر جمیل جڑی ہے تے چودرین 8 کلو سونا دے گھر چو موجود سی اتنی بڑی چودرین موقع دی مگر وہ جنگل چ جا کے کنڈے کٹھے کر کے رات نو میرے نبی دی راما چ بچھا دی گئی کو کنڈا محمد دے پیراں چ بچھاوے اتنی ظالم عورت انہیں نہ چاچی نے اپنے گھر دا سارا کوڑا روزانہ کٹھا کرنا تھے میرے نبی دے بیڑے سکے دینا حضور بول دے 40 دن وہی نو گزر گئے نا نہیں آئی کہ میرے نبی پریشان ایک دن چاچی نے دیوار دے اوپر تو میرے نبی دے گھر والے ویکھیا تے کہنے لگی میں نہ مار کے نا کہنے لگی محمد او جڑا تیرے تے وہی لے کے آندا سی اج بڑے دن گزر گئے نے میں ویکھیا او نہیں پیا آندا چاچی میں نہ مار کے نا میرے نبی نے تے کہنے لگی میں نے انج لگدا ہے تیرے رب نے تینوں چھڑ دیتا ہے تے ہو گیا تیرے نال ناراض صحیح بات ہے نوجوانوں ایک تے میرے نبی نے ہن پیغام نہیں آ رہا وہی نہیں آ رہی ایک او دکھ تے دوسرے شریکاں دے میں نے میرے بابا جی تاجدار چورا شریف فرماتے سن عشق اس دن مکمل ہوتا ہے جس دن کوئی یار دا مینا مارے
اتنی دیر تک عشق مکمل نہیں ہوتا جب تک کوئی یار دا مینا نہ مارے. فرماتے نے جب کوئی یار دے مینے مارے عشق اس دن مکمل. چاچی نے مینا ماریا کہنے لگی تیرے رب نے تینوں چھڑ دیتا ہی ہو گئی تیرے نام ناراض. میرے نبی پہلے تے کر دے سا نا انتظار جدو شریکہ مارے نا مینے. اب میرے بال ویکھو اے ایسرا کر کے بلا تشبیح کہہ رہا ہے میرے نبی کملی لئی کالی چہرے تے لیٹ گئے. اے محبوب ہوئے نا ناز والا تے ہوئے بھی سونا. ایک کدے محب دا دل کرے میں تھوڑا جا محبوب نہ ناراض ہوا پھر منو مناوے تو وہ تھوڑا جا ناراض ہوئے تو محبوب چوکھے ناراض ہو جاندے. وہ محب جی دا دل کر دا سی نا محبوب منو مناوے انہوں محبوب نو مناونا پہ جاتا. ان بلا تشبیح کہہ رہے ہیں محبوبہ دے ناز کیویں اٹھائی دینے کو سورہ بدوہا پڑھ کے بیٹھے. کولاد والی نے کملی مبارک اپنے چہرے پہ لے لئی تے کملی دینی جنہ لئی جانے لگے کہندے نے کہ تسی نہیں بول دے اسی بھی نہیں بول دے تسی نہیں بول دے اسی بھی نہیں بول دے. اللہ نے فرمایا جبریل آ یاد کی بھی اللہ حکم ہوئے فرما دیکھ میرے یاریاں آدم آمین اپنا چہرہ انور اپنی کملی دینی دے جھپا لے آئی. یہ کہتا تسی نہیں بول دے اسی بھی نہیں بول دے. اللہ نے عرض کی بھی اللہ حکم کیا اللہ بنا جا جبریل یاد وہی لے جاؤ. اللہ نے فرمایا والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى. اللہ نے فرمایا کملی والے میں تیرے والضحى چہرے دی قسم ہے تیری عمل زلفاں دی قسم ہے. عرض کی دی اللہ جیسی نے میرا مارے تو مینوں چھڑ دکھائے. اللہ فرمایا چلا مار دیا یاد دیکھو جب یہ چھڑیا نہیں جایا کہ جیتا چہرہ ہی بدوہایا میں انہوں کون چھڑ سکتا ہے. چاچی نے میرا ماریا سی تیرے رب نے تینوں چھڑ دیتا ہے. شیخیر خجادری صاحب اللہ نے جواب بھی ہوئے دا دیتا کہنے لگی تیرے رب نے تینوں چھڑ دیتا ہے تیرے رب نے تینوں چھڑ دیتا ہے. اللہ جواب بھی ہوئے دا دیتا فرمایا ما بدلا ربو کا وما قلى. فرمایا نا تیرے رب نے تینوں چھڑے ہیں تیرا تیرا رب تیرے نال ناراض ہے. اللہ نے ربو کا کہہ کے دسیا اسی کل بھی تیرے سا اسی اج بھی تیرے. نالے کہندی ہے تیرا رب تے نالے کہندی تینوں چھڑ دیتا جڑا ہے ہی تیرا جڑا ہے ہی تیرا ربو کا ما ودعک ربک وما قلى. تیرے رب نے تینوں کدوں چھڑیا جڑا ہے ہی تیرا. فرمایا سی کل بھی تیرے ساتھ سی اج بھی تیرے. بس ہن آخر تے صاحبزادہ صاحب کی بلا جڑی فرمائش کی تھی ایک فرمائش سن لو تے بس تقریر مکمل پھر کر دیا کہ انشاءاللہ جو تم مفصل گفتگو کریں گے. اعلیٰ حضرت فاضل بریلوی فرماتے ہیں آپ فرماتے ہیں تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا. ہاتھ کھڑے کر کے میرے نال ان کے سارے فریت تیری نسل پاک میں
محمد المشکوہ سینہ زجاجہ نور کا، تیری صورت کے لیے آیا ہے سورہ نور کا۔ گرامی قدر حضرات، پھر کدے آئے اللہ کرے اس آفتان اللہ تعالیٰ قیامت سلامت رکھے، صحیح کی بلاتا سایہ اللہ ساڑھے تیرہ سلامت فرمائے، اور میں دعا کرا گا کہ صدا بہار رہے سب آگے کدے خزانہ آوے، ہومن فیض حضارت آئے، ہر بکھا پھل کھاوے، آمین۔ واخر دعوانا الحمدللہ۔